اچھا جی، اج دی میری ویڈیو اوہناں بندیاں دی نذر آ جیہڑے کہندے نیں ساڈے یار بیلی بڑے آ، سانوں بڑا مان آ یاراں بیلیاں تے، رشتے داراں تے بڑا مان آ، یاراں بیلیاں توں بغیر شے کوئی نہیں گی، وی کوئی شے نظر نہیں آندی۔ کہندا کہ اج چنگے آں تاں کی ہویا، بڑے ماڑے دن وی لنگھے نیں۔ آ جنہاں تے امید نہیں سی، ایہی ساڈے ول ویکھ کے کھنگھے نیں۔ آ بہتی یاری یاری کرن والے، ایہی گل وچ پاؤندے پھندے نیں۔ او پوری دنیا میں گھم کے ویکھی دلدار، بس بےبے باپو ای چنگے نیں، بس بےبے باپو ای چنگے نیں۔ میں پوری دنیا گھم کے ویکھی آ، سعودی عرب وی گیا، دبئی وی گھم کے ویکھیا، تے پاکستان چ وی پنجاب دے 36 ضلعے سارے تقریباً گھمے ہوئے، رنگ برنگا پانی پیتا۔ ماں پیو توں وڈا یار بیلی کوئی نہیں ہوندا۔ ایس لئی ایہہ ویڈیو سپیشل اوہناں لئی سیگی جیہڑے کہندے ساڈے یار بیلی تے سانوں بڑا مان آ اوہناں تے۔ جدوں سر تے پیندی نا، جیباں خالی ہو جاندیاں، اودوں صرف بےبے باپو کم آندے آ۔ اچھا جی، اگلی ویڈیو میری ایس معاشرے دی نذر آ جو ساڈی وستی دے وچ، ایس معاشرے دے وچ ہو رہیا۔ کہندا کہ بھکھ دا کال اے وستی دے وچ، بھیڑا حال اے وستی دے وچ، غربت پنھیاں مک نہیں سکدی، حق مثال اے وستی دے وچ۔ چور اچکے چودھری بن گئے، منصف دلال اے وستی دے وچ۔ او کنڈیاں نے تے چبھنا ای سی، پھل وی نال اے وستی دے وچ۔ راہ راست تے آؤنا کنج اے، ایہو سوال اے وستی دے وچ۔ عمل بنا نہیں رتبے لبھدے، سلیم نڈھال اے وستی دے وچ۔ اچھا جی، ہن ساڈی اگلی ویڈیو اوہناں بندیاں دی نذر آ جنہاں نے داڑھیاں رکھیاں، پنج وقت دی نماز پڑھدے نیں، سجدے دیندے نیں، لیکن شیطاناں والے کم نہیں چھڈدے۔ کہندا کہ رکھ کے داڑھی عمل کریں شیطاناں والے، انج دے کم تے نہیں ہوندے انساناں والے۔ میں خاکی تے غلطی میری گٹھی دے وچ، رب رحیم اے معاف کریں اسماناں والے۔ چھڈ جانا اے وسدے محل مناریاں نوں، بڑے بڑے پہلوان رہے نا جاناں والے۔ انج ای گل آ، اوہ کہندا چھڈ جانا اے وسدے محل مناریاں نوں، بڑے بڑے پہلوان رہے نا جاناں والے۔ تے لیکھاں توں ودھ کسے وی ایتھے کھٹیا نا، بوہے کھلے چھڈ گئے اچیاں دکاناں والے۔ اوہ بوہے کھلے چھڈ گئے اچیاں دکاناں والے۔ تے ایہہ سب کجھ ایتھے ای رہ جانا وا، وڈیاں وڈیاں دکاناں، وڈے وڈے کاروبار۔ اگلے پاسے جانا جے تے چنگے عمل تے چنگا بولیا، چنگا اخلاق۔ اوہ رب کتے تہاڈیاں عبادتاں دا بھکھا وا؟ میں مندا بندے تے نماز پنج وقت دی فرض آ، لیکن گوانڈھی دا حال پچھنا وی تے فرض اے نا۔ گوانڈھی بھکھا نہیں ستا، ایہہ وی تے فرض اے نا۔ اوہ میں اک پوئٹری اکثر بولدا ہوندا واں، جے گوانڈھی نہیں بھکھے ستے، فیر تیرا وی رجنا حق اے۔ تیرا رجنا فیر حق اے، جے گوانڈھی نہیں بھکھے ستے۔ تے مار کے بندیا حق کسے دا، حج کریں تاں ناحق اے۔ ظالم اگے گجنا حق اے، تے جے ظالم اگے نہیں بول سکدا، فیر تیر تینوں وی وجنا حق اے۔ اکثر بندے آ کتے غلط ہو رہیا ہووے نا، تے سامنے ویکھیا ماڑا بندہ اوہدے نال غلط ہو رہیا تے تگڑے دے نال جا کے کھلو جان گے۔ نہیں، اوہ کہندا جے ظالم نوں ظالم نہیں کہہ سکدا، تیر تینوں وی وجنا حق اے۔ ایہدے نال اجازت دیو جناب، انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ ملدے آں تہاڈے نال اچھے اچھے کلام لے کے۔ ساڈی ویڈیو پسند آئی ہووے، لائک تے کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ ساڈی نیکسٹ ویڈیو تسیں چاہندے ہو کہ نوٹیفکیشن دے ذریعے تہانوں ملے، تے جناب اوہنوں اپنا سبسکرائب کر کے بیل آئیکن دبا کے آل کر لینا۔ جداں ای ویڈیو اپلوڈ کراں گے، تہاڈے کول نوٹیفکیشن آ جائے گی۔ بڑی مہربانی، دیکھدے رہو میاں دلدار 611۔ اللہ حافظ۔